تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مرزے تے نانا مرزے دے پیو تے مرزے دے نادے تے مرزے نو جمعنا لی تے تیرا دل نہیں کرتا لانتا ادھے تے لانتا گتیا وی سواب اللہ دا لانتا گتو اینا تے گوڑیاں تے لانتا مرزے تے لانا مرزے دے مانے تے تے جڑا مرزے دے مانے نال رشتے بناوے مرزے دے لالا مرزے دے پیو نے مرزے دی ماں نے مرزے دے پیار کرن آنے تے مرزے دے مانیاں مرزائیاں نال جڑے کھاندے پیندے لیندے دیندے Likey.